چلو ٹھیک ہے۔ بن گئی تہاڈی وی؟ تہانوں چھوٹی جیہی اک سٹوری سناواں۔ کوئی اگلے دن میں پڑھن جاندا پیا محمد پور کتاباں پڑھن۔ چینل وی ڈیڈ ہو گیا اے سارے، بڑا مسئلہ شسلہ بنیا کھڑا اے۔ میلاں وی آندے پئے نیں یوٹیوب دی طرفوں، 100% اے ٹرپ مارنی اے انشاءاللہ۔ اگر کوئی اپنا انڈیا توں ویکھدا پیا بھائی تے اپنے پاکستان دے وچ آئے ہوئے ہن ٹریولنگ کپل، اوہناں نوں اسی پاکستان دے اندر موسٹ welcome کرنے آں۔ اوہناں نال اج تک کیمرہ وی پکڑن صحیح نہیں آندا پیا، بھل شل گئے۔ دوبارہ سین شروع کرنے آں، ایویں نہیں کم چلنا، انشاءاللہ دوبارہ شروع ہو جانا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں تہاڈا بھائی جنید پینڈو، تسی ویہندے پئے نے جی یوٹیوب چینل جنید پینڈو ولاگ۔ تے اج جی بڑا زیادہ کورا ہے تے سردی تے ٹھنڈ۔ اج توں بعد نہاونا بند ہونا، بس آپاں 6 مہینے بعد ہی نہاونا ہے۔ تے نکلی تے بیسک دھپ کھڑی ہے، لیکن جیہڑا کورا تے ہوا چلی کھڑی نا، ایہہ ہڈیاں ٹھاری کھڑی ہے۔ منہ دھوتا اج تے سردی تاں، لیکن ایہہ جیہے بندے جیہڑے وڑے نا لنگی شونگی کیتی پھردے نیں، سردی شردی آ گئی نے۔ ہن تسی انتظام شام کر لو۔ تے مدرسے اج میں بوٹ نہیں پا جانا، جتی دے وچ جراباں پا جاساں۔ سمجھ آ گئی نے؟ جنہاں تک ساڈے چینل نوں جی سبسکرائب ہی نہیں کیتی، اوہناں واسطے موسٹ welcome, جنہاں کر لیا اوہناں واسطے سلوٹ ہو گیا۔ تے چلو بننے اج دے ولاگ دی۔ سب ٹھنڈ ہے کونی، تقریباً کنا عرصہ ہو گیا تہانوں نہاتے نوں؟ 3 کو مہینے ہو گئے، 3 کو مہینے۔ نہ جی نہ، کناں دے وچ میل کھڑی، میں کوڑ ماردا پیا؟ تے بندیاں کوں پچھ لے، کناں دے وچ، اور کناں وچ میل وکھاواں اوراں۔ ہے، آ ویکھ، آ کناں دے وچ میل کھڑی، کناں دے وچ میل کھڑی ہے۔ تے ایدوں اک دوسرا ماشاءاللہ، ماشاءاللہ بڑا ہی سیلیبرٹی موسیٰ صاحب آ گئے نے۔ موسیٰ وی تقریباً 3-4 مہینے ہو گئے نہاتے، کوٹ پائی پھردا لنڈے دا۔ تے ایس سائیڈ منے جی ساڈی ہے جی بکری بیمار، 2-3 دن ہو گئے، موک شوک آندے پئے، لیکن ایہدے ٹریٹمنٹ وی چلدا پیا اے۔ تقریباً کل پرسوں وی ٹیکے لوائے نے 1500-2000 دے۔ تے ایہنوں ہن سکا پائی کھڑے آں پرالی، آ پرالی کھاندی پئی۔ سکا ایہہ بڑا شوق نال کھاندی ہے تے باقی تلا شلا ہن پٹی جاندی ہے۔ گڑ شڑ وی ایہنوں دو ترے پیسیاں کھوا دتیاں، سک گئی اگے نا وچاری دے۔ حالات چیک کرو۔ تے موک ہن ختم ہو گئی آ، ویکھ لا، موک ختم ہو گئی۔ باقی تلا شلا کھا۔ ہسدا ہے کی اے؟ بو آندی ہے، جانور تے نے پاگل آ، حلال چیز ہے، ہسدا پیا، حلال چیز توں ہسدا پیا۔ کہ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ کہ جنتاں نوں جاویں گی سواری آپ دی، کہ جنتاں نوں جاویں گی سواری آپ دی، اگے اگے حضرت بلال ہون گے۔ The next day. پتی نہ ویچیں ہن، کملیا۔ پتی بڑی۔ چل شروع کر ویڈیو۔ بس۔ بندی پئی؟ چلو ٹھیک ہے، بن گئی تہاڈی وی؟ چل۔ آ جا بھائی نا۔ ایہنوں وچ پا۔ ہاں جی۔ گلاس کونی؟ ہے جی۔ ہاں، ہیگا، ہیگا، اک منٹ۔ کتھے گلاس کتھے؟ ایہہ آ ویکھو، ایہدے وچ گیا۔ مولوی یار، تیری محنت وے۔ تینوں میں آکھیا گڈی شڈی کھڑی ہوئی چلی جاوے۔ وچ پاٹ گیا۔ اللہ نوں ولیٹ ہے۔ آئی لا۔ گلاس دکھا۔ بنا دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسی موجود ہاں محمد پور سنسارا دے اندر، دانے دار پتی والے تشریف لے آئے۔ تے اگے اسی کوپن پٹے، ماشاءاللہ جی، ساڈا نکلیا ٹائم پیس۔ آ ٹائم پیس سانوں مل گیا، سانوں دوبارہ مڑ چاہ تے کہ اک ہور اسی کوپن پٹیے۔ دوبارہ مڑ اسی 800 روپے دی پتی لئی ہے۔ ہن اسی کوپن پٹنے آں اللہ دا ناں لے تے۔ اگر ایہناں کول گڈی شڈی ہوندی نا، تے اوہ وی اسی لے جائیے۔ بالکل۔ اچھا بھائی، کتنے سبسکرائبر ہیں تیرے جو؟ اگلا کر۔ پہلے دس۔ او نہیں میرے۔ میرے 800 دتے نے، میرے 1000 دتے۔ دوبارہ اسی ہن پٹدے پئے جی انعام۔ کرنا میں بہت ہیوی ہے۔ کوئی استاد نہ آ جاوے۔ توں بنائیں استاد نے سائی ٹائم پیس دیس۔ چلو ادھر منہ ادھر دکھاؤ۔ دوبارہ ایہدے میرے میں لیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او بس کر یار، ساریاں پرچیاں کھول دتیاں تے بند کر۔ آ کی ہے؟ Wood tray. Wood tray. آ لے۔ مطلب سانوں دوسرا ملا ٹرے، وڈ ٹرے، چاہ رکھن والا۔ زیادہ آ۔ چاہ چیک کرو۔ ایہنے چاہ شے تسی باہر دے سکدے نے سپیشل۔ مہربانی حضرت۔ آ ٹائم پیس چاہ لے۔ اے باہر۔ تیرا چینل؟ میرا زیب مغل ولاگ سرچ کر، 800 پلس۔ مغل یار۔ چل آ جاؤ جی۔ اچھا جی، تقریباً کوئی 2-3 مہینیاں توں ایہہ سسٹم چلن لگ پیا۔ میں اگے ڈیلی بیس تے ولاگنگ کردا ہاں، لیکن جیہڑا اج کل سین ہے نا، ویلے توں چلو صبح سانجھ رہنا شروع کرساں، جیویں میں تے نماز پڑھنا، ساری ڈیلی لائف ولاگنگ شروع کرساں۔ سارا روٹین ہی خراب ہو گیا۔ جیویں اگے ولاگنگ ہوندی پئی، اس طریقے نال ولاگنگ وی بند ہو گئی۔ تہانوں چھوٹی جہی اک سٹوری سناواں۔ کوئی اگلے دن میں پڑھن جاندا پیا محمد پور، کتاباں پڑھن، تے 12 وجے سانوں چھٹی ہو گئی تے میں باہر بازار وچ چلا گیا۔ تقریباً میرا اک دوست آ، تے اوتھے دانے دار پتی والے ایڈ لائی بیٹھے آ، اک پتی ہے 800 روپے دی، نال جیہڑا تہانوں انعام نکلا اوہ تہانوں فری دیساں۔ تے میں کہیا چلو یار ویکھ لینے آں، اگر اپنی قسمت وچ کوئی چیز ہے تے آپاں لے لینے آں۔ اوہ جی اسی انعام پٹا، اسی پہلے پرچی چائی، پہلی پرچی پٹی، پہلی دے وچوں جے نکلا ٹائم پیس کلاک۔ تے مڑ میں آکھیا کلاک اگر گھرے لے تے جانا، گھروں بے عزتی ہوسی، ایہہ اوہ تے گلاں کرسن، ایہہ ایں کر۔ میں بس کلاک ایں کیتا، پتی ہور کسے دکان تے جا تے 750 دی ویچ دتی۔ تے جیہڑا کلاک آ، اوہ چھور نوں 350 روپے دا، 400 دا کلاک ویچ دتا۔ تے اس طریقے نال سین چلدا پیا کہ روزانہ بس صبح نماز ٹائم انشاءاللہ ولاگنگ شروع کرساں، ولاگنگ شروع کرساں، ولاگنگ شروع کرساں۔ تقریباً جی ہفتہ، 2 ہفتے، 3 ہفتے، 4 ہفتے توں نہیں، ایہہ 2-3 مہینیاں توں سین چلن لگا۔ اگے تہانوں پتہ میرا ڈیلی بیس تے ولاگ آندا ہا، اج کل میرا چینل وی ڈیڈ ہو گیا ہے۔ سارے بڑا مسئلہ شسلہ بنیا کھڑا ہے۔ میلاں وی آندے پئے نیں یوٹیوب دی طرفوں، تسی کم کرو تے، لیکن ٹائم نہ ملن دی وجہ توں ولاگ وی نہیں بندے پئے۔ اج میں آکھیا چلو چھوٹی جہی تہانوں اپڈیٹ دے دیواں۔ آہ مسئلے چلدے پئے نیں، دعا کرو کہ جیویں اگے ڈیلی بیس تے اپنی ولاگنگ چلدی پئی اوویں صحیح سے چل جاوے بہترین۔ تے انشاءاللہ اگے نویں نویں ولاگ وکھاون والے آں۔ اگوں مدرسوں وی چھٹیاں ہوسن، مڑ کے ذہن ہے سر انشاءاللہ 100% ہے ٹرپ مارنی انشاءاللہ۔ باقی جی اگر کوئی اپنا انڈیا توں ویکھدا پیا بھائی تے اپنے پاکستان دے وچ آئے ہوئے ہن ٹریولنگ کپل، انہاں نوں اسی پاکستان دے اندر موسٹ welcome کرنے آں۔ انہاں نال ساڈی ملاقات نہیں ہو سکی تے ساڈی اکاں والے منچن آباد وچ وی آئے نیں، بہاول نگر وچ ولاگ بنا لگے نیں، اکاں والے وی آئے نیں۔ تے ٹریولنگ کپل نوں اسی مبارکباد پیش کرنے آں، ساڈے پاکستان وچ آئے نیں۔ تے اگر انڈیا توں ویہندے پئے نیں جی تے موسٹ انہاں واسطے welcome ہو گیا۔ باقی اج اتنا ہی تے انشاءاللہ ملساں آپاں کسی نیکسٹ ویڈیو نال۔ دعا کرو اپنا ترتیب سیٹ بن جاوے، جیویں اگے چلدی پئی ہے ڈیلی بیس تے اوویں ولاگ بننے شروع ہو جاون۔ انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ اج تک کیمرہ وی پکڑن صحیح نہیں آندا پیا، بھل شل گئی، دوبارہ سین شروع کرنے آں، ایویں نہیں کم چلنا۔ انشاءاللہ دوبارہ شروع ہو جانا کم ہن۔ تے ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔